بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ اکبر، اللہ دی قسمیں میرے پیغمبر دا حرم پاک ہے، میرے پیغمبر دا عقد پاک ہے، میرے پیغمبر دا بستر پاک ہے، میرے پیغمبر دا نکاح پاک ہے، میرے پیغمبر دے حجرے پاک نے، انہاں حجریاں دے اندر رہن والیاں میرے پیغمبر دیاں بیویاں پاک نے، انہاں بیویاں دے اندروں پیدا ہون والی اولاد پاک ہے۔ اور اللہ تعالیٰ نے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن دے میرے پیغمبر نو اولاد عطا کیتی، 4 بیٹیاں نے میرے پیغمبر دیاں، میرا ایمان ہے نبی پاک دیاں 4 بیٹیاں پاک نے۔ اللہ نے ماں خدیجہ دے بطن دے اندروں میرے پیغمبر نو 2 بیٹے عطا کیتے، میرا ایمان ہے میرے پیغمبر دے 2 بیٹے پاک نے۔ ایک بیٹا اللہ تعالیٰ نے نبی پاک نو حضرت ماریا قبطیہ دے پیٹ دے اندروں بطن دے اندروں عطا کیتا، میرے پیغمبر دا او وی بیٹا پاک ہے۔ آل جعفر بھی پاک نے، آل عقیل بھی پاک نے، آل عباس بھی پاک نے، آل علی بھی پاک نے۔ رات میں کھل کے کہنا چاہنا ماں، علل اعلان کہنا چاہنا ماں، ڈنڈکے دی ٹوٹ کہنا چاہنا ماں، ببانگے دہل کہنا چاہنا ماں، نبی پاک دے اہل بیت دندروں جڑا بندہ کسے ایک دا بھی منکر ہے او نہ پاک ہے۔ میرے پیغمبر دے اہل بیت دا ایک ایک فرد پاک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم رب زدنی علما، اللہم اجعلنا مبارکا اینما کنا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى او کما قال اللہ تعالی فی مقام آخر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ او کما قال صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ لکھوار قربان آل نبی تا
لکھوار قربان آلے نبی تو لکھوار قربان آلے نبی تو کربل دے وچ جیڑ جانا لٹا گئے صبران دے پیتے کیویں جام سیداں رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے لکھوار قربان بچڑا علی دا زہرا دا جایا بچڑا علی دا زہرا دا جایا لب جسنو نانے اپنا چسایا لب جسنو نانے اپنا چسایا کندیاں تے چاکے نانا کھڑا گئے رب نال لائیاں لا کے نبھا گئے لا کے نبھا گئے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے اللہ تعالیٰ ساڑا سارے آندہ مل بیٹھنا احباب دا اس عظیم و شان محفل ذکر اہل بیت وسیرت صحابہ کانفرنس دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میرے تو قبل پاڑی مسجد دے خطیب مبلغ اسلام خطیب اسلام برادر محترم حضرت مولانا حافظ محمد ابرار سلفی صاحب حافظہ اللہ بڑا جاندار شاندار عظمت صحابہ دے عنوان تے خطاب فرما رہے سن اللہ تعالیٰ حضرت قاری صاحب دے علم و عمل عمر زندگی دے اندر برکت عطا فرمائے انہاں دیاں تمام محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے ساڑی مجلس دے اندر محترم مولانا قاری محمد رضوان حیدر صاحب چودھری خلیل دیو صاحب بھائی شعیب گل صاحب بھائی ابرار صاحب اور جتنے احباب آج دے پروگرام نو ترتیب دینے والے تساں سارے احباب تشریف لے کے آنے والے اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے یقیناً گرمی دی شدت دے باوجود تسی محبت اور پیار نال عقیدت نال تشریف فرماؤ میں دعا گو ہاں اللہ جمیں آج تیرے کار دے اندر کٹھیاں کل قیامت والدن اپنے پیغمبر دے حوض کوثر تے کٹھیاں فرما یا اللہ سونے دی قیادت دے اندر سانو سارے آنو کٹھیاں جنت دا داخلہ نصیب فرما حضرات محرم الحرام دا مہینہ جس دی آج مغرب دے بعد 5ویں تاریخ شروع ہو گئی ہے یعنی آج 5 محرم الحرام ہے اس مہینے دے اندر اکثر و بیشتر علماء کرام اپنے خطابات دے اندر عظمت صحابہ دفاع صحابہ عظمت اہل بیت دفاع اہل بیت بالخصوص ذکر حضرت حسین رضی اللہ تعالی عنہ کثرت دنال کر دن لیکن ایک بات اغاز دے اندر کرنا ضروری سمجھنا محرم الحرام دا مہینہ او مہینہ ہے جڑے حرمت والے مہینے انہا 4 مہینے اندر ایک مہینہ اس مہینے نو نبی پاک نے شہر اللہ المحرم کیا یعنی اللہ دا مہینہ
ویسے تے 12 دے 12 مہینے کدے نے؟ بولو ذرا، اللہ دے، لیکن اس مہینے نو نبی پاک نے شہر اللہ کہہ کر کے ایک خاص اہمیت دیتی، اور نبی پاک علیہ السلام دے صحابہ بیان کردے نے آپ جدوں مکیوں ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے کے آئے، اس وقت مدینہ یسرب سی، مدینے دے رہن والے یہودی 10ویں محرم دا روزہ رکھیا کردے سن۔ کی کریا کردے سن؟ ادوں ہلے تک واقعہ کربلا ہویا بولو نہیں سی ہویا۔ نبی پاک علیہ السلام نے پوچھا ہے تسی روزہ 10ویں محرم دا کادے واسطے رکھ دیو؟ یہودی کہن لگے اس دن اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام نو فرعون دی قوم تو نجات دی تھی، اور فرعون نو اللہ تعالیٰ نے برباد کیتا، انہوں غرق کیتا، شکرانے دے طور تے اچھی روزہ رکھنے۔ نبی پاک نے فرمایا ساڈا تے زیادہ حق بن دے کہ موسیٰ پیغمبر نو اللہ تعالیٰ نے نجات دیتی، رہائی دیتی، اسی شکرانے دے اندر 10ویں محرم دا روزہ رکھیے۔ آپ علیہ السلام نے خود بھی روزہ رکھے 10ویں محرم دا، تے صحابہ نے بھی روزے رکھے۔ پھر کچھ عرصہ گزریا، صحابہ آئے کہن لگے سونیا اسی بھی روزہ رکھنے ہاں، یہودی بھی روزہ رکھ دے نے، ادھے اندر تے یہودیاں دی تعظیم ہوندی ہے۔ آپ نے فرمایا آئندہ سال اسی 10ویں دا بھی روزہ رکھاں گے تے 9ویں دا بھی روزہ رکھاں گے۔ نبی پاک دے صحابی بیان کردے نے محرم آن تو پہلا اللہ دے پیغمبر اللہ نو پیارے ہو گئے، لیکن نبی پاک دی حدیث اس بات دی دلیل ہے کہ بندے نو 9ویں دا بھی روزہ رکھنا چاہیے تے 10ویں دا بھی رکھنا چاہیے۔ اللہ تعالیٰ سانو اسلامی تہوار کتاب و سنت دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے۔ حضرات اس مہینے دے یکم تاریخ نو نبی پاک علیہ السلام دے پیارے صحابی حضرت فاروق اعظم رضی اللہ عنہ کو دی شہادت ہوئی، اور 10ویں محرم نو سانحہ کربلا ہویا۔ جس طرح حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی محبت ہر مسلمان دے دل دے اندر ضروری ہے، ایویں نبی پاک دے تمام اہل بیت دی محبت بھی دل دے اندر ہونا، بولو ذرا تھوڑا بولنا پینا ہے، جویں صحابہ دا احترام ضروری ہے ایویں اہل بیت دا احترام بھی، جیڑا اہل بیت دا احترام نہیں کردا او بھی بے ایمان ہے، جیڑا صحابہ دا احترام نہیں کردا او بھی گج کے بولو او کون ہے؟ جیڑا اہل بیت دا احترام نہیں کردا او بھی بے ایمان ہے، جیڑا اصحاب محمد دا احترام نہیں کردا او بھی او دی وجہ صحابہ نبی دے در والے، اہل بیت نبی دے گھر والے، در والیاں دا بھی احترام ضروری ہے تے گھر والیاں دا بھی احترام ضروری ہے۔ صحابہ بھی عظمت والے، اہل بیت بھی عظمت والے، صحابہ بھی عزت والے، اہل بیت بھی عزت والے، صحابہ بھی مقام والے، اہل بیت بھی مقام والے، صحابہ بھی نبی پاک دے پیارے، اہل بیت بھی نبی پاک دے پیارے۔ اور ایڈیاں وڈیاں ہستیاں نے میرے تو قبل حضرت قاری صاحب تو عظمت صحابہ بیان سنا چکے، لیکن میرے ذمے جو عنوان لگایا گیا میں انشاءاللہ اپنے وقت دے اندر بیان کرانگا۔ آئیے سننا اللہ دا قرآن بڑے پیار بڑی محبت دینل حبیب کبریا جناب محمد صلی اللہ، ہمت کرو تے تھوڑے تھوڑے نیڑے آ جاؤ، گرمی تو انہوں ہی لگ دیئے تے سانوں ہی لگ دیئے، بلکل او جڑا راڈ ہے نا او دی ساری روشنی میرے تے تسی پھر بھی پیچھے پیچھے ہو کے بیٹھے تھوڑے تھوڑے گیا جاؤ۔ اللہ تو انہوں جزائے خیرت، بزرگ پاہمیں بیٹھے رہن تے نوجوان درہ قریب قریب تشریف لے ہو، اے خالی جگہ بھی پر کر لو، ادھر میری نظر نہیں جا رہی، سامنے آؤ گے تے انشاءاللہ میں دیکھاں گا کہ لوگ میرے سامنے بیٹھے نے تے میں انہوں گفتگو سنا رہے ہیں۔ اللہ تو آڈا بیٹھنا قبول و منظور فرمائے۔ آئیے توجہ کرنا، غور کرنا، بڑے پیار نال بڑی محبت نال قرآن پاک سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے ان اللہ
اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. فرمایا بے شک اللہ تعالیٰ نے اولاد آدم دے اندر دو خاندانہ دا انتخاب فرمایا. میرے بل توجہ کرنا، دھیان کرنا، بڑا اہم موضوع میں تواڈے سامنے بیان کرنا چاہنا ماں. اللہ فرماندے نے اساں دو خاندانہ دا انتخاب فرمایا، ایک آل ابراہیم ایک آل عمران. حضرت آدم علیہ السلام دی اولاد دے اندر دو خاندان عزت والے، مقام والے، شان والے. ایک اولاد ابراہیم ایک اولاد عمران. آل ابراہیم تے آل عمران انہاں دونوں خانداناں دے اندر اللہ تعالی نے زیادہ عظمتاں آل ابراہیم نو عطا کیتیاں. حضرت ابراہیم علیہ السلام نو رب نے دو بیٹے عطا کیتے. ایک بیٹے دا نام حضرت اسحاق، ایک بیٹے دا نام حضرت اسماعیل. حضرت اسماعیل علیہ السلام، حضرت اسحاق علیہ السلام اللہ دے پیغمبر نے، حضرت ابراہیم دے بیٹے نے. حضرت ابراہیم علیہ السلام دے صاحبزادے حضرت اسحاق نو اللہ تعالی نے کائنات دے لوگ بیٹا عطا فرمایا. اس بیٹے دن رو اللہ تعالی نے حضرت اسحاق دی لڑی چلائی اور اللہ تعالی نے کائنات دے لوگوں مفسرین نے لکھی ہے حضرت اسحاق نو اللہ تعالیٰ نے حضرت اسحاق دی لڑی دندرو اللہ تعالیٰ نے تقریباً 34,000 یا 38,000 پیغمبر پیدا فرمائے. دوسرا بیٹا حضرت اسماعیل، حضرت اسماعیل علیہ السلام دی لڑی دندرو اللہ تعالیٰ نے ایکو پیغمبر پیدا کیتے جنہوں محمد الرسول اللہ کے آجام دے صلی اللہ علیہ وسلم. اور صحیح مسلم دی روایت نبی پاک علیہ السلام نے فرمایا، حضرت واصلہ بن اسکر رضی اللہ خطان کو بیان کر دینے نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دندرو حضرت اسماعیل دے انتخاب فرمایا. حضرت اسماعیل دندرو بنو کنانہ دے انتخاب فرمایا. بنو کنانہ دندرو اللہ تعالیٰ نے قریش دے انتخاب فرمایا. قریش دندرو اللہ تعالیٰ نے بنی ہاشم دے انتخاب فرمایا. اور بنی ہاشم دندروں اللہ تعالیٰ نے میں محمد انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم. جیویں میرے پیغمبر دی ذات پاک پوری کائنات والے ایویں میرے پیغمبر دی آل بھی پوری کائناتوں آلائے. ایویں میرے پیغمبر دا کرانا بھی پوری کائنات والے، ایویں میرے پیغمبر دے کار والے بھی پوری کائنات والا نے. کتنے آلہ نے اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر اعلان فرمایا. اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ فرماندے نے اساں ارادہ کر لیے نبی دے اہل بیت نو پاک کرن دا اوویں جویں پاک کرن دا حق. اللہ اکبر. ہن میں تواڈے کولوں پوچھنا چاہنا وا رب جو ارادہ کر لیندے او ہو جاندا ہے. ادا مطلب ہے نبی پاک دا کرانا پاک ہے. نبی پاک دا کرانا بولو ذرا یار ہمت نال نبی پاک دا کرانا پاک ہے. اللہ اکبر. اللہ دی قسمیں میرے پیغمبر دا حرم پاک ہے، میرے پیغمبر دا عقد پاک ہے، میرے پیغمبر دا بستر پاک ہے، میرے پیغمبر دا نکاح پاک ہے، میرے پیغمبر دے حجرے پاک نے. انہاں حجریاں دے اندر رہن والیاں میرے پیغمبر دیاں بیویاں پاک نے. انہاں بیویاں دے اندر پیدا ہون والی اولاد پاک ہے. اور اللہ تعالی نے حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن دے اندروں میرے پیغمبر نو اولاد عطا کیتی.
4 बेटियां ने मेरे पैगंबर दियां, मेरा ईमान है नबी पाक दियां 4 बेटियां पाक ने। अल्लाह ने मां खदीजा दे बतन दिंदरों मेरे पैगंबर नू 2 बेटे अता कीते, मेरा ईमान है मेरे पैगंबर दे दोवें बेटे पाक ने। एक बेटा अल्लाह ताला ने नबी पाक नू हजरत मारिया किप्तिया दे पेट दिंदरों बतन दिंदरों अता कीता, मेरे पैगंबर दा ओ भी बेटा पाक है। आले जाफर भी पाक ने, आले अकील भी पाक ने, आले अब्बास भी पाक ने, आले अली भी पाक ने। रात मैं खुल के कहना चाहना वा, अलल ऐलान कहना चाहना वा, डंडके दी चोट कहना चाहना वा, बबांगे दोहल कहना चाहना वा। नबी पाक दे अहले बैत दिंदरों जेड़ा बंदा किसे एक दा भी मुनकर है ओ ना पाक है, मेरे पैगंबर दे अहले बैत दा एक एक फर्द पाक। जेड़ा नबी पाक दे अहले बैत दे किसे एक फर्द नू नहीं मानदा कौन है? डरदे क्यों कौन है? ना पाक है। ते जेड़ा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे अहले बैत दा कोई भी फर्द है, वो हर फर्द पाक है। क्योंकि मैं तारीखी रवायतां वाल नहीं वेख सकदा, मैं झूठे किस्से कहानियां वाल नहीं वेख सकदा। रब दे कुरान ने कह दिता है नबी दा घराना, और नबी दा घराना पाक है। अल्लाह मैं बात समझा के अपना मौजू शुरू करना चाहना तो गलत फहमी के अंदर न रहे। जो कि मुहर्रम आंदे अल्जाम तराशियां कीतियां जांदियां ने जी फलां लोग अहले बैत दे मुनकर ने, फलां लोग अहले बैत दा एहतराम नहीं करते, फलां लोग अहले बैत दी इज्जत नहीं करते। मैनू दसो नबी पाक दियां 13 बीवियां, 4 बेटियां 17, मेरे पैगंबर दे 3 बेटे 20। अल्लाह ओ नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे ए 20 घराने कर आप दे घराने दे 20 अपराध और मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नवासियां भी शामिल करके अल्लाह दी कसम तादाद बड़ी ज्यादा बनती है। लेकिन मैं तुहानू जज बना के अल्लाह दा वास्ता दे करके रस्मन तकरीर करके नहीं जाना चाहता, एक पैगाम दे के जाना चाहना वा, एक मैसेज दे के जाना चाहना। तुसी जज बन के मस्जिद के अंदर बैठी हो, बावजूद बैठी हो, अल्लाह नू गवाह बना के मेरी इस बात का जवाब देने मेरे पैगंबर दे घराने दे अपराध 20 नालों ज्यादा ने, अहले बैत दे अपराध मेरे पैगंबर दी जिंदगी के अंदर 20 नालों ज्यादा ने। हुणे दसो जेड़ा बंदा 5 नू मनदा है ओ मुनकर है या जेड़ा सारियां नू मनदा है ओ मनण वाला है? ओ बोलो, जेड़ा सारियां नू मनदे ओ ते मुनकर हो गया, जेड़ा सिर्फ 5 नू मनदे ओ मोहब्बत करने वाला हो गया। हाय हाय तो जो करना इंसाफ कीजिए, गौर कीजिए। अल्लाह दी कसम मेरा ऐलान है मेरी जमात दे हर आलम दीन दा अकीदा है, बल्कि अहले सुन्नत वल जमात अहले हदीस दा अकीदा है कि जेड़ा बंदा नबी पाक दे घराने दे किसे एक फर्द दा भी गुस्ताख है, दुनिया दा बदबख्त इंसान है, दुनिया दा बदबख्त इंसान है। नबी पाक दे घराने दे तमाम अपराध इज्जत वाले चूंकि मेरे जिम्मे उन्वान लगाया गए शान हसन हुसैन रदी अल्लाह तआला अन्हुमा, ए पहले बातें करनियां जरूरी सन ताकि लोगों के ज़हन साफ हो जान साडा अहले बैत दे बारे अकीदा क्या है। आइए हजरत हसन हुसैन दा मुकाम तुहाडे सामने बयान करा, तवज्जो करना। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एक बारी सारे बोल के वखाओ, मोहब्बत प्यार न दुरूद पाक पढ़ो। हबीब किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जाग जो बेदार हो जो ताकि मैं तकरीर शुरू कर सका। सोना लाले गली मांदा हुण ते कहो सुभान अल्लाह। अल्लाह दा जिन्नू अल्लाह ने जुबान अता की नबी पाक दी नात सुन के गज के कवे सुभान अल्लाह। सोना लाले गली मांदा प्यारा लाले गली मांदा, सोना लाले गली मांदा प्यारा लाले गली मांदा। मक्के दा यतीम आया बन के गम खार यतीमां दा।
سونا لالے گلی مامدا سونا لالے گلی مامدا مٹھڑی بولی مشک پسینہ سونے گلے رخسارے ختم نبوت والی رب نے سار تے رکھی دستارے پھلکا تیرا پی سدیا آجا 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 ہووے میل کریمان دا ہووے میل کریمان دا سونا لالے گلیمان دا مل کے پڑھو نا سارے میرے نبی پاک دی نات سونا لالے سارے کو سونا لالے آج اوہی نات پڑھ لے جنہیں زندگی دندر کدی نات نہیں پڑھی تاکہ قیامت والے دن او دا نامی نبی پاک دے نات خانہ دندر آجے سونا لالے حلیمام دا پیارا لالے اللہ دی قسمیں تجھ سارے بولو گے تے میرا یقین مجمع دندر بہار آ جائے گی رونق لگ جائے گی سونا لالے سونا لالے گلی مامدا پیارا لالے گلی مامدا مکے دا یتیم آیا بڑھ کے غم خار یتیم آمدا سونا لالے گلی مامدا ہاتھ یاد اللہ نشرا سینہ سونے گلی رخسار ہاتھ یاد اللہ نشرا سینہ سونی پاک پشانی تک کے مکھڑا پاک نبی دا ہوئی دنیا دیوانی جس سے نام اندر وکیرا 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 دسے جوڑے دومی ماندہ دسے جوڑے دومی مامدا سونا لالے گلی مامدا پیارا لالے گلی مامدا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن میری والدہ محترمہ نے بلایا کہنے لگیاں بیٹا کتنے دن ہو گئے تو نبی پاک دی خدمت دن حاضر نہیں ہویا جا چلا جا نبی پاک علیہ السلام دے پیچھے جا کے نماز ادا کر میرے واسطے بھی دعا کروانا اپنے واسطے بھی دعا کروانا حضرت حذیفہ فرماتے نے میں نبی پاک علیہ السلام دے پیچھے مغرب دی نماز ادا کیتی ہے مغرب تو لے کے عشاء تک مسجد کے اندر بیٹھا رہے آما نبی پاک نے عشاء دی نماز پڑھائی ہے عشاء دی نماز پڑھا کر کے میرے پیغمبر باہر نکل پہنے میں بھی نبی پاک علیہ السلام دے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا دھیان کرے آجے بڑی پیاری حدیث انشاءاللہ سن کے امام تازہ ہو جائے گا میرے پیغمبر دے صحابی فرماندے نے میں پیچھے پیچھے چلتا جا رہے ہاں اچانک میرے پیغمبر نے مڑ کے ویکھے آؤ آپ فرماندے نے حذیفہ جی سونے میں حذیفہ نبی پاک فرماندے نے حذیفہ اللہ تینوں بھی معاف کرے تیری ماں نوں بھی معاف کرے میرے پیغمبر نے دعا دیتی ہے جناب نبی پاک نے حضرت حذیفہ نو مخاطب فرمائے آپ فرماندے نے حذیفہ آ تینوں ایک گل سناواں جی سونے سناؤ نا نبی پاک فرماندے نے اج آسمان نہ تو فرشتہ آئے جڑا آج تو پہلا کدی زمین تے نہیں آیا سونیا کی لے کے آئے نبی پاک فرماندے ایک سپیشل پیغام لے کے آئے ایک سپیشل میسج لے کے آئے اس فرشتے نے آ کے مینوں دسے سونیا کائنات دا رب کہندا پیا ہے بے ان فاطمہ تا سجدۃ النساء اخل الجنہ وان الحسن والحسین سیدہ شبابی اہل الجنہ
اللہ حضرت حذیفہ کہندے نے نبی پاک فرماتے نے حذیفہ فرشتہ مینوں دس کے گئے سونیا اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے تے تواڈے نواسے حسن و حسین نو جنتی جواناں دا سردار بنا دیتا ہے اللہ کو اللہ ایک اور بڑی پیاری حدیث تواڈے سامنے رکھنا چاہنا وا دھیان کریا جے کون فاطمہ کون حسن و حسین تے کون حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میرے پیغمبر تشریف لے کر کے آئے رحمت کائنات نے کالے رنگ دی چادر پہ اپنے اتے لئیے مسلم دی روایت ہے وہ دے اتے کجاویاں دے نشان بنے ہوئے نے میرے پیغمبر نے نکل کے چادر دی بکڑ ماری ہوئی ہے اسے دوران سیدنا حضرت حسین رضی اللہ تعالی کو چل دے آئے میرے پیغمبر نے حضرت حسین نو اپنی چادر دے نیچے کر لے آئے اور تھوڑی دیر گزری ہے حضرت حسن چل دے آئے میرے پیغمبر نے حضرت حسن نو اپنی چادر دے نیچے کر لے آئے اور تھوڑی دیر گزری ہے حضرت فاطمہ تشریف لے آئیاں نے میرے پیغمبر نے انہوں نے اپنی چادر دے نیچے کر لے آئے اور تھوڑی دیر گزری ہے حضرت علی آ گئے نے میرے پیغمبر نے انہوں نے اپنی چادر دے نیچے کر لیے تے نبی پاک نے قط چک لینے میرے پیغمبر قرآن پاک دی سایہ مبارکہ دی تلاوت کر دے پہنے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ سونیا اے میرے اہل بیت نے انہاں نو پاک کر دے دوسری حدیث حضرت ام سلمہ بیان کر دیا نے ایک دن میرے پیغمبر ایک دسترخوان تے تشریف فرما نے یا انج کہہ لو چادر بچھی ہوئی ہے او دے اوتے میرے پیغمبر بیٹھے نے حسن و حسین علی و فاطمہ رضی اللہ تعالی عنہم یہ تشریف لے کر کے آئے نے کھانا لگیے کھانا تناول کر لیے اللہ کو اکبر میرے پیغمبر نے اس سے چادر دی نکر پکڑی ہے انہاں چاراں خستیاں تے ڈال لئیے تے میرے پیغمبر نے کہا تو چک لین اللہم خاؤلائی اخلو بیتی ازخاق انکم الرجس اخل البیت اللہ میرے اخل بیت نے تے میں چاہنا میرے اخل بیت نو پاک کر دیتا جائے میرے اخل بیت نو تطہیرتا کر دیتی جائے اللہ کو اکبر اللہ ہائے حسن دا اپنا مقام ہے حسین دا اپنا مقام ہے بی بی فاطمہ دا اپنا مقام ہے حضرت علی دا اپنا مقام ہے لیکن کائنات دے لوگوں میں نال اس بات دی بھی وضاحت کرنا چاہنا ہوں جتے بی بی فاطمہ دے احترام کرنے ماں عائشہ دا بھی احترام کریا کر جتے حضرت علی دے احترام کرنے اتے ابو بکر دا بھی احترام کریا کر اور جتے حضرت فاطمہ دے احترام کرنے اتے حضرت زینب دا بھی احترام کریا کر حضرت رقیہ دا احترام کریا کر حضرت ام کلثوم دا احترام کریا کر کیونکہ او بھی نبی پاک دیاں بیٹیاں تے حضرت فاطمہ بھی نبی پاک دی بیٹی اللہ کو اکبر اللہ جنہیں حضرت فاطمہ میرے پیغمبر دے اہل بیت دے اندر شامل نے میرے پیغمبر دی آل دے اندر شامل نے انہیں اماں عائشہ بھی میرے پیغمبر دے اہل بیت دے اندر شامل نے حضرت زینب بھی میرے پیغمبر دے اہل بیت دے اندر شامل نے حضرت رقیہ حضرت ام کلثوم میرے پیغمبر دے اہل بیت دے اندر شامل نے گل آئی تے محبت دے اظہار کرنا چاہنا وا زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرا اکو کردا ہے اس گل تو منکر سڑدا ہے اس گل تو منکر سڑدا ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرا اکو کردا ہے اس گل تو منکر اس گل تو منکر اس گل تو اوتے سڑ دے تے سڑے پے تسی تے خوش ہو کے کو اس گل تو منکر
اس گل تو منکر سڑدا اے آ تینوں دتا میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دھیاں پاک رسول دیاں ان پیغنا پاک بطول دیاں اے دھیاں پاک رسول دیاں ان پیڑا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے اور بڑا بڑا جملہ او بڑا بندہ بڑا بڑا کنجوس ہے جڑا اس جملے تے سبحان اللہ نہ کہے ان پتر جزاغرا تے ہے ترتی نشانی ہے ان پتر جزاغرا تے ہے ترتی نشانی ہے اما عائشہ لوگو حسنین دی نانی ہے ان پتر جو زاغرا تے ہے ترتی نشانی ہے اما عائشہ لوگو حسنین دی نانی ہے اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اس گل تو منکر سڑدائے اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرماندے نے کلا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربى فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات دے لوگاں نوں اعلان کر دیو میں تبلیغ دے بدلے دے اندر پتھر کھا دینے میریاں بیٹیاں نوں طلاقاں دتیاں گئیاں وطنوں بے وطن ہوئے اس عوض دے اندر میں تواڈے کولوں پیسے نہیں منگدا اس عوض دے اندر تواڈے کول دولت نہیں منگدا اللہ اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى او میرے امتیوں میں مارا کھائیاں نے تواڈے تک توحید دا پیغام پہنچان واسطے یہ دے بدلے دے اندر تواڈے کولوں کسے چیز دا مطالبہ نہیں کردا بس اکو تقاضا ہے میرے قریبیاں دے احترام کرنا میرے اہل بیت دا احترام کرنا میرے گھرانے دا احترام کرنا حضرت حسن و حسین دی گل ہوندی پئی دھیان کریا جے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے انہاں شہزادیاں نو اپنے کندیاں تے چاہ کے کھڑایا اور میں قربان جاواں آج جتنا مردی امیر ترین بچہ ہوئے او دے کھیلن واسطے جھولے مل جاندے نے او دے سواریاں کرن واسطے جہاز مل جاندے نے لیکن میں حسنین کریمین دی عظمت تو صدقے جاواں انہاں شہزادیاں کھیلیا وی ہے تے محمد دیاں زلفاں نال کھیلے ہیں صلی اللہ علیہ وسلم انہاں شہزادیاں نو سوار ہون واسطے کوئی سواری ملی ہے تے محمد پاک دے کندے ملے نے صلی اللہ علیہ وسلم ایڈا وڈا اعزاز ایڈا وڈا مقام اللہ کھیلن واسطے زلفاں سواری واسطے نبوت والے کندے اللہ توجہ کرنا اے حدیث پاک سماعت فرمانا انشاءاللہ سینہ ٹھنڈا ہوئے گا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے ایک دن میرے پیغمبر بازار دے اندر لگے آندے نے میرے ور ویکھیا جے رحمت کائنات علیہ السلام بازار دے اندر چل دے آندے نے میرے ول توجہ میرے ول اے نبی پاک نے ایک کندھے تے حسن نو بٹھائے ایک کندھے تے حضرت حسین نو بٹھائے نالے میرے پیغمبر چل دے آندے نے کدی حسن دا چہرہ اپنے قریب کر کے بوسا لے لیندے نے کدی حسین دا چہرہ قریب کر کے بوسا لے لیندے نے نالے میرے پیغمبر انہاں شہزادیاں نال پیار کردے آندے نے تے نالے نبی پاک چل دے آندے نے تے ایک موقع تے میرے پیغمبر نے فرمایا آپ فرماندے نے ان الحسن والحسین ہما ریغ
कानताया मिन दुनिया। फरमाया लोगो हसन हुसैन मेरे दुनिया ते दो फुल ने। ते हदीस पाक दे अल्फाज ने आप फरमाते ने अशुम्मुहुमा, मैं इन्हां दोवां दी खुशबू महसूस करना वा। अल्लाहु अकबर, मैं कहना मैं मेरे पैगंबर हजरत हसन चुम के खुशबू मा लैंदे होणगे, मेरे पैगंबर हजरत हुसैन नु चुम के खुशबू मा लैंदे होणगे। मुस्तदरक लिल हाकिम दी रवायत है, शायद अज तो पहला तुसां ना समात कीती गए। मैनू अल्लाह दी कसमे, अल्लाह दी कसमे औलादां सब नू प्यारियां होया करदियां ने, लेकिन हसन हुसैन नाल मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु प्यार बड़ा अनोखा जे, प्यार बड़ा ज्यादा जे। हजरत फातिमा रज़ियल्लाहु ताला अन्हा बयान कर दिया ने, एक दिन मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फजर दी नमाज के बाद मेरे घर के अंदर तशरीफ ला करके आए। अल्लाह दा वास्ते 46 चक दे अब्बासियां तालिब इल्म दी बात से नशीन करके ले जाना। मेरे पैगंबर हजरत फातिमा दे घर तशरीफ ला करके आए। नबी पाक नू हजरत हसन नजर नहीं आए, मेरे पैगंबर नू हजरत हुसैन नजर नहीं आए। आप फरमाते ने बेटा फातिमा हसन हुसैन नजर नहीं पे आंदे। नबी पाक दी बेटी कहनी है बाबा जी पता नहीं हसन हुसैन किथे गए ने। अल्लाहु अकबर, अल्लाह दी कसम हदीस पाक दे अल्फाज ने हजरत फातिमा फरमांदियां ने मेरे पैगंबर इंज कदी सज्जे वेंदे ने कदी खब्बे वेंदे ने, जिवें कोई गुम चीज हो जांदी है ते बंदा उन्हें तलाश करदे मुतलाशी हुंदा है। इंज मेरे पैगंबर लभदियां एक मुकाम ते चले गए, पानी वाली जगह है, रहमत कायनात दे शहजादे पानी वाली जगह पे खेलदे पै ने ते करीब ही खजूरां पईयां ने। मेरे पैगंबर चले गए, हजरत अली भी हसन हुसैन दे करीब बैठे ने। मेरे पैगंबर फरमाते ने अली मेरे बेटियां नु धुप चढ़न तो पहला पहला घर ले आई किते मेरे शहजादियां नु गर्मी ना लग जाए। अल्लाहु अकबर, कायनात दे लोगों इतना प्यार जे मेरे पैगंबर नु अपने नवासियां नाल, इतनी मोहब्बत मेरे पैगंबर नु अपने नवासियां नाल। इधर मेरे वाल वेखना, दुनिया ते बड़े बड़े खतीब वेखे होणगे, वो खतीब पाकिस्तान होएगा, वो खतीब यूरोप एशिया होएगा, किसी नु पूरी दुनिया दी खिताबत दा अवार्ड मिलिया होएगा। लेकिन अल्लाह दी कसम सारी कायनात दियां खिताबतां एक पासे, मेरे पैगंबर दी जुबान चो निकलने वाला जुमला एक पासे। मस्जिद नबी रहमत कायनात अपने मिंबर ते जलवागर ने इस दौरान सजीदा फातिमा रज़ियल्लाहु ताला अन्हा ने अपने शहजादियां नु सोने कपड़े पवाए ने। जुम्मे दा दिन ने, यकीन अज दी मेरी गुफ्तगू नु मेरियां भैणां भी सुनदियां पईयां होणगियां। मुहर्रम दा महीना आए, कईयां बीबियां ने काले कपड़े पा लेने, पैरों जुतियां ला लईयां ने। काले कपड़े पाओ ते भावें ना पाओ, जुतियां लाओ ते भावें ना लाओ, बीबी फातिमा दा किरदार अपनाओ, हजरत फातिमा दी सीरत अपनाओ। जुम्मे दा दिन ने, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बेटी ने अपने छोटे छोटे बेटियां नु सोने कपड़े पवा दिते ने। मैं कहना बेटी कहंदी होएगी जा बेटा हसन, जा बेटा हुसैन, नाने मुहम्मद दे पीछे जुमा पढ़ के आना, नाने मुहम्मद दा खुतबा समाअत करके आना। अल्लाहु अकबर, अल्लाह दी कसम मैं उन्हां शहजादियां तो सदके जावां और जिन्हां नु गोद मिली ते बीबी फातिमा दी, जिन्हां नु सहारा मिलिया ते अली दा, और जिन्हां नु नाना मिलिया ते हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नवासे इंज चलदियां चलदियां मस्जिद नबी दे अंदर दाखिल होए ने। हदीस पाक दे अंदर आंदे सुरख रंग दे इन्हां खुले पाए ने। मैं हदीस मुकम्मल करम तो पहले एक हदीस तुहानू सुनाना चाहना ताकि तुहानू हदीस सुन के तुहाडा ईमान तादा होए। मेरे पैगंबर ने सहाबी हजरत अली रज़ियल्लाहु ताला को बयान करदे ने, मेरे बेटे हसन नू अल्लाहु अकबर वेखो सीने तो लग के सिर दे वाला तक हसन नबी पाक वर्गा लग दे, और सीने तो लेके निचले हिस्से तक हुसैन नबी पाक वर्गा लग दे। अल्लाहु अकबर, ओए क्या मंजर होएगा, मदीने दी मस्जिद नबी होएगी, हसन हुसैन ने सुरख रंग दे हुल्ले पहने होंगे। अल्लाहु अकबर, ओए मासूम कलियां छोटे छोटे बच्चे ते वैसे ही बड़े प्यारे लगदे ने। मेरे हसन हुसैन ते मेरे पैगंबर दी मुशाबत रख
رکھن والے حسن و حسین تے میرے پیغمبر دی شکل دی تشبیہ رکھن والے مسجد نبوی دے اندر داخل ہوئے نے تے جناب کرتے لمبے نے اس وجہ کر کے کدی سب تے سجے گر جاندے نے کدی کھبے گر جاندے نے میرے پیغمبر نے منبر تے ویکھیا نا اللہ کو اکبر میرے شہزادے گردے پے نے کدی سجے گردے نے کدی کھبے گردے نے اللہ کو اکبر توجہ کرنا حضرات توجہ کرنا میں اپنے دل دی گل کر لگا میں اپنی محبت دی گل کر لگا میرے پیغمبر منبر تے کھڑے نے خطبہ ارشاد فرما رہے نے میرا یقین ہے اس سامعین دے اندر اس مسجد نبوی دے اندر ابو بکر بھی ہون گے عمر بھی ہون گے عثمان بھی ہون گے علی بھی ہون گے طلحہ بھی ہون گے زبیر بھی ہون گے بلال بھی ہون گے لیکن میرے پیغمبر نے جدو اپنے نواسیاں نو گردیاں ویکھیا ابو بکر نو نہیں کیا عمر نو نہیں کیا عثمان نو نہیں کیا علی نو نہیں کیا بلال نو نہیں کیا میرے پیغمبر نے خطبہ روک دیتے جا کر کے اپنے شہزادیاں نو اٹھا کر کے اپنے قریب بٹھائے اور قیامت تک آنے والے لوگاں نو پیغام دیتے محمد کو اپنے نواسیاں دی تکلیف نہیں برداشت ہوندی نعرہ تکبیر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اللہ اکبر لا حضرات توجہ کرنا میں جڑی بات سمجھانا چاہنا نا اللہ دی قسمیں میں اپنا عقیدہ مسلک واضح کرنا چاہنا واقعہ کربلا دی جناب آڑ لے کے بڑے بڑے لوگوں تے تنقید کیتی جاندی ہے لیکن میں کھل کے کہنا چاہنا نا جن نے بھی حسین نو تکلیف دیتی ہے میرا اودے تو میری اودے تو برات ہے ساڈا اودے نال کسے قسم دا کوئی تعلق بولو ساڈا اودے نال کسے قسم دا کوئی بھی تعلق او پاویں کوئی بھی ہوئے او جہنمی ہے او بدبخت ہے او دنیا دا بدترین انسان ہے جنہیں حضرت حسین نو ستائے اور ستایا بھی اتنا ہے کہ جڑیاں تکلیفاں سن کے برداشت نہیں ہوندیاں اور جس نبی نے اپنے شہزادیاں دا ڈگنا برداشت نہیں کیتا اس پیغمبر کو کیویں برداشت ہوندا ہے کہ او دا نواسا کربلا دی ریت تے پیاسا دنیا تو چلا جائے اللہ اکبر اللہ آگے حضرات غور کیجئے اپنے عقائد بھی درست کیجئے اگر حضرت علی رضی اللہ تعالی کوفے تو قریب انہاں دی قبر مبارک موجود سی میرے پیغمبر مدینہ پاک مسجد نبوی دے اندر آرام کر رہے سن حضرت حسین رضی اللہ تعالی کو نے انیاں مشکلاں دے اندر پے کر کے مینوں اللہ دی قسم نہ نبی نو پکاریا نہ علی نو پکاریا رب نو پکاریا کنوں پکارے ہے بولو کنوں پکارے ہے پھر حسینی تے وہی ہے نا جڑا رب نو پکارن والا ہے حسینی کون ہے جڑا رب نو جڑا در در تے کھے کھان والا حسینی نہیں ہو سکتا در در دی خاک چھانن والا حسینی نہیں ہو سکتا کوڑے دے تھلے سجدہ کرنے والا اور کسی علم دے نیچے لیٹ جان والا حسینی نہیں ہو سکتا حسین نے اپنی جان کا نذرانہ پیش کر کے اپنا کنبہ شہید کروا کر کے پیغام دیتے جڑا حسینی خندے کٹ جاندے لیکن رب تو علاوہ کسی دے سامنے جھک نہیں سکتا اللہ حسینی دا عقیدہ اللہ کلا مشکل کشا ہے اللہ کلا مشکل کشائے اللہ بات دور نہ نکل جائے میرے پیغمبر میں اپنے شہزادیاں نے اتنا پیار نبی پاک نے اٹھایا اپنے قریب لے آ کے بٹھا دیتا آپ نے قرآن پاک دی آیت پڑھی آپ فرماندے نے سچ گیا قرآن نے انما اموالکم و اولادکم فتنہ لوگوں مال تے اولاد کے امتحان ہے مال تے اولاد ایک ازمائش ہے اللہ اکبر 3-4 حدیثاں اور پڑھیاں نے ویسے تے میں حسن و حسین دی عظمت بیان کراں اہل حدیث دا فرزاندہ اللہ دی قسم صحیح حدیثاں پڑھا ساری رات لنگ جائے جھوٹے کسے کہانیاں سنان دی لوڑ ہی کوئی نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت ابو ہریرہ صاحب کہہ دیو رضی اللہ تعالی
زور میرا لگیا تک تسی گئے ہو بس کرا میرا ہون تے گلا کھلے ہے تے تسی ماشاءاللہ ٹھلے پہ گئے ہو وہ 2 گھنٹے بیٹھو گے نا تو جو کل پریشان نہیں ہونا انشاءاللہ جلدی سمیٹ لینے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے ایک دن میرے پیغمبر علیہ السلام حضرت فاطمہ رضی اللہ عنہ دے خیمے دے قریب تو یا گھر دے قریب تو گزرے میرے پیغمبر دے کنا دے اندر حسن و حسین دے رون دیاں آوازاں پئیاں نے رحمت کائنات علیہ السلام نے آواز دیتی ہے آپ فرماندے نے بیٹی صدا دیاں نو چپ کرا لے کیوں پیروندے نے ایک مرتبہ بھی انجویا دوسری مرتبہ بھی انجویا تیسری مرتبہ انجویا نت میرے پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ انہاں شہزادیاں نو چپ کیوں نہیں کرا لیندی اللہ کو اکبر اللہ جدوں میرے بیٹے روندے نے تے میں بے قرار ہو جانا ماں جدوں حسن و حسین روندے نے تے میں بے قرار ہو جانا ماں میرے پیغمبر علیہ السلام دی صاحبزادی سیدہ فاطمہ خاتون جنت بول کر کے کہن لگیاں ابا جی حسن و حسین نو پیاس لگی ہے تے پانی ختم ہو گیا ہے میرے پیغمبر نے اعلان کیتا فرماتے میرے صحابہ کسے کولے پانی ہوئے تے لے کر کے آؤ اللہ کو اکبر اللہ صحابہ نے پانی تلاش کیتا ہے کسے کولو پانی نہ ملیا میرے پیغمبر علیہ السلام کولو اپنے شہزادیاں دی پیاس برداشت نہیں اولاداں والے ذرا دل تے ہاتھ رکھ کے با سماعت فرمانا دل تھام کے بعد سماعت فرمانا کی محبت نے میرے پیغمبر نو اپنے نواسیاں نال میرے پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ لیا مینوں حسن پکڑا دے میرے پیغمبر نے حسن نو پکڑیے سینے نال لگا لیے تے نبی پاک نے اپنی زبان کڈیے حضرت حسن دے منہ دے اندر ڈال دیتی ہے تے حضرت حسن چھوٹے جے بچے نے پیاس دی وجہ کر کے میرے پیغمبر دی زبان چوسنی شروع کر دیتی ہے میرے پیغمبر دی زبان چوسی جا رہے نے او زبان جی دے بارے قرآن کہندہ وَالنَّجْمِ إِذَا غَوَا مَا ذَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اس زبان چوس چوس کر کے حضرت حسن اپنی پیاس بجام دے پہنے میرے پیغمبر نے حضرت حسن جی تو چھپ کر گئے نے اپنی بیٹی نو پکڑا دیتے آپ فرماتے نے بیٹی فاطمہ لیا حسین میں نو پکڑا دے میرے پیغمبر نے حضرت حسین نو پکڑے سینے لگائے اپنی نبوت والی زبان نکالیے حضرت حسین دے منہ دے اندر ڈال دیتی ہے حضرت حسین نے چوس چوس کر کے میرے پیغمبر دی زبان اپنی پیاساں بجائیاں نے لوگوں صحابہ تے بڑے اعزاز نے صحابہ تے بڑے مقام نے لیکن حسین پاک نو حسن پاک نو اعزاز ہے جن اپنی پیاساں بجائیاں نے تے میرے پیغمبر دی زبان نے نبوت نو چوس چوس کر کے بجائیاں نے اللہ کو اکبر اللہ کون حسن و حسین میں قربان جاواں حدیث پاک سنا سماعت فرمانا اللہ دی قسم ہے جڑی میں حدیث پیش کیتی ہے اے دن نو سن کے تواڈے امام تازے ہوئے نے تے اگلی سن کے اور زیادہ امام تازہ ہوئے گا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی بیان کر دینے ایک دن میرے پیغمبر کسے صحابی دی دعوت دے کرو نکلے نے اللہ کو اکبر اللہ اہل رحمت کائنات نے صحابہ میرے پیغمبر دے نال میرے والوے کھیا دے اللہ دواستا جے دھیان کرے آجے نبی پاک دے صحابہ میرے پیغمبر دے نال نے اہل چل دیاں میرے پیغمبر دی نظر گلی دے اندر حضرت حسین تے پہ گئی حضرت حسین گلی دے اندر رکھے دی جا رہے نے اللہ کو اکبر اللہ جدوں میرے پیغمبر نے حضرت حسین نو ویکھیا نبی پاک نے اپنے قدم تیز کر دیتے نے جویں بندے نو کو محبوب چیز لب جاندی ہے جویں بندے نو کو پیاری چیز لب جاندی ہے نبی پاک انج تیز تیز قدماں دے نال چلن لگ گئے حضرت حسین نے نبی پاک نو آندیاں ویکھیا نا اگے لگ کے دوڑنا شروع کر دیتا جویں بچے اپنے ماپیاں نو ناز وکھاندے نے جویں بچے اپنے ماپیاں نو نخرے وکھاندے
نے جویں بچے اپنے ماپیاں نو لاڈ وکھاندے نے ہائے کسے دا باپ کاری ہوئے تے اپنے بچیاں دے نخرے اٹھاندے کسے دا باپ خطیب ہوئے تے اپنے بچیاں دے نخرے اٹھاندے کسے دے بچیاں دا باپ ڈاکٹر ہوئے تے اپنے بچیاں دے نخرے اٹھاندے کسے دا باپ جج ہوئے کسے دا باپ شیخ الحدیث ہوئے کسے دا باپ وقت دا عالم ہوئے تے اپنے بچیاں دے نخرے تے ناز اٹھاندے پر حضرت حسین دے نانا پاک محمد نے صلی اللہ اور جائیے پڑھیے حدیث پاک مدینے دی گلیے حضرت حسین کے دوڑ دے جاندے نے میرے پیغمبر محبت پیار نال تیز قدماں دے نال پیچھے پیچھے چل دے جاندے نے کیا منظر ہوئے گا مدینے دی گلی دا اگے اگے حسین ہونگے پیچھے پیچھے نانا محمد ہونگے صلی اللہ علیہ وسلم اہلے کر کے چل دیاں میرے پیغمبر نے غدر تے حسین نو پکڑ لے اندرا محبت دا منظر حدیث پاک دے الفاظ اندر بیان کرنا چاہنا اگلے حدیث دا بیٹا ذمہ داری نہ لہتے حدیث دے سٹیج تے گل کر لگا ماں میرے پیغمبر نے غدر تے حسین نو پکڑ لیے ایک خط غدر تے حسین دے سر دے تھلے رکھ دیتے ایک خط میرے پیغمبر نے غدر تے حسین دی ٹھوڈی تے رکھ دیتا ہے اللہ دی قسم میں جدوں بھی حدیث پڑھنا وا میرے رونگٹے کھڑے ہو جاندے نے اللہ میرا امام تازہ ہو جاندے میرے دل دے اندر قدر تے حسین دی محبت اور ود جاندی ہے میرے دل دے اندر قدر تے حسین دے پیار دا اور اضافہ ہو جاندے میرے پیغمبر نے ایک خط حضرت حسین دے سر دے تھلے رکھی ہے ایک خط میرے پیغمبر نے حضرت حسین دی ٹھوڑی تے رکھیا ہے تے نبی پاک نے اپنے گھونٹ حضرت حسین دے گھونٹاں تے رکھ دتے نے آپ علیہ الصلوۃ والسلام بار بار حضرت حسین دے گھونٹاں نو چومی جا رہے نے تے میرے پیغمبر فرمائی جا رہے نے آپ فرماتے نے آلو حسین منی وانا من الحسین آلو حسین منی وانا من الحسین آلو حسین منی وانا من الحسین اخف اللہ من اغب حسینا میرے پیغمبر فرماتے ہیں حسین میرا تے میں حسین میرا تے میں نبی پاک فرماندے پہنے حسین میرا تے میں حسین دا آج تو 1450 سال پہلے میرے پیغمبر نے مدینے دی گلی دے اندر کیا حسین میرا تے میں حسین دا آج میں 46 چک شیر ربانی ٹاؤن دے اندر تہاڈی اس مسجد دے اندر کہہ کے جانا چاہنا حسین ساڈا تے اسی حسین ساڈا تے اسی حسین دے حسین ساڈا تے اسی حسین دے آپ فرماندے نے اللہ حسین میرا تے میں حسین دا جڑا حسین نال پیار کر دے تو او دے نال پیار کر حسین میری بیٹی دا بیٹا میرا نواسا ہے اللہ کو اللہ اور میرے پیغمبر فرما رہے نے اللہ او دے نال پیار کر جڑا حسین نال پیار کر دے اللہ دی قسم میں کسے وال کیوں ویکھاں میرا پیغمبر حسین نال پیار کر دے تو میں بھی قدر تے حسین نال پیار کرنا میرے دل دے اندر قدر تے حسین دی محبت میرے دماغ دے اندر قدر تے حسین دی محبت میری نماز دے اندر قدر تے حسین دی محبت میری فاتحہ دے اندر قدر تے حسین دی محبت میرے درود پاک دے اندر قدر تے حسین دی محبت میں تے سوا تے جگہ جگہ تے کہندا پھرنا او چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ڈھار دین دے گاج کے کہو سبحان اللہ کیوں بھی سینہ ڈھرے ہے کہ نہیں وہ غلط فہمیاں دور ہوئیاں نے کہ نہیں کسے دے دل اندر غلط فہمی ہوئے انشاءاللہ اتھے بیٹھا ازالہ کرنے واسطے تیار غلط فہمی دور کرنے واسطے تیار میرا عقیدہ چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ڈھار دین دے اگر تسی توجہ کرے تو میں ایک گل سمجھاواں میری محبت 10 دن واسطے نہیں یکم محرم تو لے کے 10 محرم تک صرف میری محبت نہیں
میں محرم دے اندر بھی حسین نال پیار کرنا، میں سفر دے اندر بھی حسین نال پیار کرنا، میں سال دے 12 مہینیاں دے اندر حسین نال پیار کرنا، میں مہینے دے 30 دنوں دے اندر حسین پاک نال پیار کرنا، میں دن دے 24 گھنٹیاں دے اندر حسین پاک نال پیار کرنا۔ مینوں رب دی قسم میں 3 دیاں 5 نمازاں دے اندر حسین پاک نال پیار کرنا وا۔ او ساڈی محبت 10 دناں واسطے بولو محبت ہوئے تے جڑی سدا بہار ہوئے، محبت ہوندی جڑی تے جڑی چند دناں واسطے لوگ انہاں نوں کہندے نے فصلی بٹیرے، انہاں لوگ کی کہندے نے بولو فصلی بٹیرے، کمائی واسطے پیسے واسطے جائیے۔ مینوں اللہ دی قسم میں مسجد کے اندر بیٹھا باوجو بیٹھا اہل بیت دی محبت میرے دل کے اندر اس قدر ہے، اج اذان بھی ساڈی اہل بیت والی، نماز بھی ساڈی اہل بیت والی، عقیدہ بھی ساڈا اہل بیت والا۔ پرکھیے اہل بیت دا منن والا کون ہے، اہل بیت دا گستاخ کون ہے؟ اللہ کو اکبر اللہ۔ محبت ہوندی ہے جڑی سدا بہار ہوئے، محبت ہوندی جڑی سدا بہار۔ ساڈے دل دے اندر اسی نماز پڑھنے نا فجر دی تے الحمدللہ پڑھنے ہاں صراط الذین انعمت علیہم، اللہ سانو انہاں دا راستہ وکھا جنہاں تے تیرا انعام ہویا۔ میرا ایمان ہے حسن حسین پاک دے اللہ دا انعام ہے، میری فاتحہ دا حصہ حسن و حسین اللہ تے میں تشخص دے اندر بینا تے پڑھنا وا السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ کیوں بھی پڑھ دیو ساڑھے امام دا حصہ دے اگے بڑھ کے اسی پڑھنے اللہم صلی علی محمد وعلا، پڑھو سارے وعلا آل محمد۔ اللہ ساڑھی محبت 10 دنوں دی محتاج نہیں، ہر نماز کے اندر محبت اظہار ہے، ہر اذان کے اندر محبت اظہار ہے، ہر فاتحہ کے اندر محبت اظہار ہے۔ اس واسطے کہنا چاہنا چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ڈار دین دے۔ سبحان اللہ کون تواڈی جان چھڈاں، چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے، او کنانا کندیاں تے چین دے سو خدا دی بڑے بوس دین دے، جگر مومن دا ٹھار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے، چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے جے نبی پاک دے شہزادے جنہاں دی عظمت بیان کردیاں رات مک جائے پر انہاں دی گل بات نہ مکے۔ دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں تے کروڑا رحمتہ فرمائے، اللہ انہاں دے درجات بلند فرمائے، اللہ ساڑی آج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انشاءاللہ پھر جدوں آواں گے نا تے واقعہ کربلا تانوں سناواں گے، وہ بڑا لمبا موضوع ہے، اللہ کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آج دا یہ پروگرام عبداللہ اسلامک سینٹر بھائی میاں عبداللہ صاحب تشریف لے آئے نے، اللہ تعالیٰ انہ دی محنت نو قبول فرمائے، کتاب و سنت دے پیغام نو عام کر رہے نے۔ آج دی یہ پروگرام دی ویڈیو یوٹیوب چینل عبداللہ اسلامک سینٹر تو مل جائے گی، مولانا ابرار صاحب دے خطبات جمعہ بھی اور انشاءاللہ دیگر علماء اکرام دے خطابات بھی تھانوں مل جان گے۔ آج دے پروگرام دی خصوصی کاوش چودھری محمد افضل صاحب، اللہ تعالیٰ انہ دی محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔
کانفرنس دا اعلان ہے انشاءاللہ جامع مسجد عروہ اہل حدیث چک نمبر 50 جیمبے سٹھیالہ بھائی شعیب گل صاحب آئے نے انہاں دی عظیم و شان سالانہ تیسری سالانہ سیرت امام اہل حدیث کانفرنس جس دے اندر فضیلت الشیخ استاد محترم حضرت مولانا شیخ عبد المنان راسک صاحب حافظہ اللہ مقرر انقلاب للکار شہین حضرت قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ اور عظیم سکالت خطیب نکتہ داں وکیل مسلک اہل حدیث حضرت علامہ پروفیسر مولانا حافظ عبدالرزاق ساجد صاحب فاضل مدینہ یونیورسٹی اور شاگرد رشید سید سلطان شاہ صاحب نقوی مولانا عبدالوحید فاروقی صاحب اور انشاءاللہ میں بھی حاضر ہوں گا 29 اکتوبر بروز جمعۃ المبارک بعد نماز عشاء سٹھیالے دندرے کانفرنس ہو رہی ہے سارے ساتھی ضرور پہنچنا اپنے علاقے دیاں کانفرنساں دی رونق دوبارہ کریا کرو میں اہل بیت دا نوکر میں نوکر غاس غابادا میں اہل بیت دا نوکر میں نوکر غاس غابادا وہ جنتی لوگ سارے نے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچی محبت ہے محمد دے گھرانے دی کرام میں نوکری ساری عمر اس آشیانے دی کرام میں نوکری ساری عمر اس آشیانے دی علی حسنین تے زغرا علی حسنین تے زغرا ورثہ اہل ایمان دا وہ جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میں اہل فرمائش ایک دو شعر عظمت صحابہ تے پڑھ کے انشاءاللہ پھر دعا کرنے ہاں سونے نے حضور سائندے یار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے حضور لگدا ہے تہاڈا دل کہ میں دعا کرا دیں عظمت صحابہ نہ سناواں کو سبحان اللہ پھر ایک باری سجا ہاتھ چوک کے صحابہ دے نام تے گج کے کو سبحان اللہ ہن مزہ آیا نا اللہ سونے نے حضور سائیں اور پھر صحیح انشاءاللہ تو اڈا سپیکر 2 بجے آڑا نہیں سونے نے حضور سائندے یار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے پہلے پہل منے تے بن گیا صدیق اللہ نے حضور سائندہ جوڑے رفیق کے پہلے پہل منے آتے بن گیا صدیق اللہ نے حضور سائندہ جوڑے رفیق غار تے مزار والے پیار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے عمر آیا عمر نو جان دی خدائیے آمنہ دا لال جدا بڑے جوائیے عمر آیا عمر نو جان دی خدائیے آمنہ دا لال جدا بڑے جوائیے عمر جرار دے وقار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے سخاوت عثمان دے غدیساں وچ چرچے اسلامی اتے کنی یارو کیتے بڑے خرچے
سخاوت عثمان دے حدیثاں وچ چرچے سخاوت عثمان دے حدیثاں وچ چرچے اسلام اُتے غنی یارو کیتے بڑے خرچے جنتی وپاری دے وپار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے قاری قرآن علی شوہر بطول دے کاج کے کو پتہ لگے جنہیں بیٹھے ہو سارے علی والے بیٹھے ہو کھن کے کو سبحان اللہ قاری قرآن علی شوہر بطول دے قاری قرآن علی شوہر بطول دے حسنین پیارے سونے پھولن رسول دے حسین حسنین پیارے سونے پھولن رسول دے جنتی شہزادے سردار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے حضور سائندے یار بڑے سونے نے اللہ کو دعا کرو اللہ ساڑی آدری قبول فرمائے جنہ پیسہ خرچ کیتے اللہ کاروبار دے اندر مال و جان دے اندر برکت عطا فرمائے جنہ کوڑے اولاد کوئی نہیں اللہ اپنی رحمت دے نیک سالے روینہ اولاد عطا فرمائے جنہ دے کران دے اندر جوان بیٹیاں نے اللہ نصیب مقدر اچھا کرے اللہ جنہ بھائیاں نو بے پریشانی ہے کار دے معاملات دے اندر بد امنی اللہ سکون پیدا فرمائے کران دا اللہ تعالی آرام اور سکون عطا فرمائے جو سنے سنا عمل کرن دی توفیق عطا بیماراں واسطے خصوصی دعا اللہ بیماراں نو شفا عطا فرمائے قاری محمد زبیر صاحب میرے بڑے پیارے بھائی نے چار چک والے انہاں دے والد محترم وفات پا گئے اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے انہاں نو جنت وچ اللہ مقام عطا فرمائے اللہ تمام پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرمائے جنہاں دے دلاں دیاں نیک مراداں نے اللہ تعالیٰ پوریاں فرمائے الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وعنت الوجوہ للحی القیوم یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ پاک ساڑھا سارے اندر مل بیٹھنا اپنی بارگاہ دندر قبول و منظور فرما میرے اللہ علماء کرام نے بیانات کیتے نے میں طالب علم نے سبق سنائے یا اللہ جو اچھا ہوئے تیری رحمت نہ ہوئے جو کمی کو تائی ہوئی ہے اللہ ساڑھی طرف ہوئی ہے والکہ ساڑھی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما میرے اللہ ساڑھے سارے آواز سے نجات بخش دا سبب بنا یا اللہ ہدایت دا سبب بنا اے میرے اللہ ساڑھے بیمارانو شفا عطا فرما یا اللہ میرے پورے مجمع دے اندر یا ماما بیگنا کران دے اندر ہاتھ اٹھا کے بیٹھیاں نے اللہ کوئی بھی کسے بھی مرد دے اندر مبتلا ہے شاہ اپنی رحمت دن شفا کاملہ جنہ نصیب فرما یا اللہ پاک ساڑھا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دن شفا کامل آجلہ نصیب فرما اے شاہا انہا کوڑیاں جکشنا پڑیاں دمان دندر تو ہی شفا ماں پان والے مالک اپنے بیمار بندیاں نو شفا ماں عطا فرما اے میرے اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ پاک بے اولادانو اپنی رحمت دن ایک سالے نورینہ اولاد عطا فرما اے شاہا تو سکیاں ٹینیاں نوی کریاں کر چھڑنے مالکہ جڑیاں گودیاں خالی نے کریاں بھریاں فرما یا اللہ جڑے ویر جڑیاں بہنا اولاداں دے موانو ترس دے پیانے مالک اپنی رحمت دے نیک سالے نورینہ اولاد عطا فرما یا اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں بیٹے بھی عطا فرما یا اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں مقدر تے نصیب اچھے بڑا یا اللہ جنہاں کران دے اندر جوان بیٹیاں نے اللہ انہاں تیاں بہناں دے اچھے اسباب پیدا فرما انہاں تیاں پہ پہناں دے واسطے اللہ اچھے رشتے عطا فرما یا اللہ جنہاں کران
گھراں دے اندر لڑائیاں نے امن پیدا فرما، گھراں دے اندر سکون پیدا فرما میرے اللہ۔ اس پورے مجمع دے اندر چھوٹے چھوٹے بچے تشریف فرما نے یا اللہ انہاں بچیاں نوں ماپیاں دی اکھاں دی ٹھنڈک بنا، جوان بیٹھے نے اللہ انہاں جواناں دیاں جوانیاں دی حفاظت فرما یا اللہ۔ میرے بزرگ سفید والا والے تشریف فرما نے یا اللہ انہاں بزرگاں دے سائے انہاں دے بچیاں تے تا دیر سلامت رکھنا یا اللہ۔ ماواں بگنا تشریف فرما نے یا اللہ انہاں دیاں عزتاں دوپٹے سلامت رکھنا میرے اللہ۔ ملک پاکستان دی حفاظت فرما یا اللہ، وطن عزیز دے چپے چپے دی حفاظت فرما یا اللہ۔ پاکستان نوں امن دا گہوارہ بنا اے میرے اللہ۔ اس میرے پورے مجمع دے اندر کو دکھی بیٹھے تے دکھ سکھاں دے اندر تبدیل فرما یا اللہ۔ کو پریشان بیٹھے تے پریشانیاں آسانیاں دے اندر تبدیل فرما اللہ۔ تیرے مجمع تیرے بندیاں دے اندروں یا اللہ اس مجمع دے اندر کئی ایسے بھی بندے نے جڑے مجبور تے ہیں نے پر اپنیاں مجبوریاں اپنی زبان تے اس واسطے نہیں لے کے آندے کہ تیرا شکوہ نہ ہو جائے اللہ۔ اپنے بندیاں دیاں لوڑاں تھوڑا اپنی جناب چو پوریاں فرما یا اللہ۔ اپنے بندیاں دیاں ضروریات اپنے غیب دے خزانیاں چو پوریاں فرما میرے اللہ۔ ویکھ لے گرمی دی شدت دے اندر یا اللہ کو فلم لگا کے بیٹھے، کوئی ڈرامہ لگا کے بیٹھے، کوئی مجرا لگا کے بیٹھے اللہ۔ تیرے بندے تیری محبت دے اندر تیرے گھر دے اندر آ کے بیٹھے نے اللہ۔ انہاں تیرے گھر دی رونق دوبالا کیتی ہے، تو انہاں دے گھراں دیاں رونقاں دوبالا فرما یا اللہ۔ انہاں دے دلاں دیاں نیک جائز خواہشات پوریاں فرما، نیک مراداں پوریاں فرما اللہ۔ اپنے بندیاں نوں چھوڑیاں پر پر کے رزق حلال نصیب فرما یا اللہ۔ ساری زندگی کسے دا محتاج نہ کرنا، بیوی بچیاں دا بھی محتاج نہ کرنا یا اللہ۔ بھیڑاں بھراواں دا بھی محتاج نہ کرنا اللہ۔ میں تیرا مسافر بندہ تیرے قد چک کے تیرے سامنے اللہ، تیرے سامنے ہاتھ بن کے دعا کرنا مالکا۔ ہمیشہ اپنے درد منگتا رکھنا، ہمیشہ اپنے درد سوالی رکھنا یا اللہ۔ کسے دے درد محتاج نہ کرنا یا اللہ، کسے دے درد فقیر نہ بنانا یا اللہ۔ لوگ 10 کلو دے آٹے دا تھیلا دے کے پورے جگ تے تماشا لا چھڑ دینے اللہ۔ 2 کلو کیوں دے کے پورے جگ تے نشر کر چھڑ دینے یا اللہ۔ اپنے بندیاں دیاں ضروریات اپنے غیب دے خزانیاں چو پوریاں فرما یا اللہ۔ اپنے بندیاں دیاں لوڑاں تھوڑا اپنی جناب دندروں پوریاں فرما اللہ۔ اسی سارے تیرے بندے تیرے کول دعا کرنے مرم تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج نصیب فرما یا اللہ۔ مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے نوافل نصیب فرما یا اللہ۔ خاتمہ بالخیر فرما یا اللہ۔ اصحاب محمد تے آل محمد دی سچی محبت نصیب فرما یا اللہ۔ صحابہ اہل بیت دا سچا پیار نصیب فرما یا اللہ۔ جڑیاں زباناں اہل بیت تے تیرے نبی دے یاراں دیاں گستاخیاں کر دے نے انہاں زباناں نو فالج کر دے یا اللہ۔ انہاں زباناں نو بند کر دے اے میرے اللہ۔ جنہاں دلاں دے اندر تیرے نبی دے یاراں دے بارے کوڑے انہاں دلاں نو کیسر کر دے یا اللہ۔ جنہ دلان دے اندر تیرے اہل بیت تیرے پیغمبر دے اہل بیت دا بغض ہے یا اللہ، انہاں دے سینیاں نو اللہ چھلنی کر دے اللہ۔ انہاں دے دلان نو کوڑ لا دے اللہ۔ انہاں دے دلان دے اندر کینسر پیدا کر دے اللہ۔ اہل بیت صحابہ دیاں سچیاں محبتاں نصیب فرما، سچا پیار نصیب فرما یا اللہ۔ میں طالب علم نے جو سبق سنایا مولانا برار صاحب نے خطاب فرمایا اللہ، جو اچھا ہویا تیری رحمت نہ ہویا، جو کمی کوتاہی ہوئی ساڈی طرف ہوئی یا اللہ قبول فرما کے اپنی بارگاہ دے اندر ساڈے واسطے ہدایت نجات دا سبب بنا۔ جنہ تیرے بندیاں اللہ کھانے دے تمام کیتے سامعین واسطے مالک آن والیاں آفتاں تو محفوظ فرما، آن والیاں پریشانیاں تو محفوظ فرما اللہ۔ گھر دے اندر برکتاں عطا فرما، گھر دا سکون عطا فرما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ سبحانک اللہم بحمدک اشہد ان لا